فرماتے ہیں میرے محبوب صلی اللہ علیہ وسلم، یا اللہ پاک کی عادت، فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم، میرے سونے اسائیں اس کائنات دے اندر لوکاں نو مسکران دا انداز دیتا ہے، لوکاں نو ہسن دی جاچ دسی ہے، لوکاں نو رون دا طریقہ دسے ہے، لوکاں دی ایک ایک ادا او اساں دتی ہے، پر میرے محبوب تینوں اساں اس کائنات دے اندر ہر چیز دا منبع بنا دیتا ہے، ہر چیز دا مرکز بنا دیتا ہے۔ میرے سونے تیرے اس دنیا دے اندر آن تو بعد تیری سیرت جئی کسی دی سیرت نہیں ہو سکتی، تیری صورت جئی کسی دی صورت نہیں ہو سکتی، تیرے کردار جیا کسی دا کردار نہیں ہو سکتا، تیری گفتار جیسی کسی دی گفتار نہیں ہو سکتی، تیری رفتار جئی کسی دی رفتار نہیں ہو سکتی، تیرے چلن دے انداز جیسا کسی دے چلن دا انداز نہیں ہو سکتا، تیرے بیٹھن دے سٹائل جیسا کسی دا سٹائل نہیں ہو سکتا، تیری خلوت جئی کسی دی خلوت کوئی نہیں، تیری جلوت جئی کسی دی جلوت کوئی نہیں۔ میرے سونے میں اللہ اعلان عام کر کے کہنا وا، لوکی اپنیاں اداواں محفلاں وچ بیان کرن، کوئی اپنی صورت دی گل کرے، کوئی اپنی سیرت دی گل کرے، کوئی اپنے جمال دی گل کرے، کوئی اپنے کمال دی گل کرے، تے میں اللہ اعلان کر کے کہنا وا، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، میں اللہ تیری سیرت دی بھی آپ گل کرنا، تیری صورت دی بھی آپ گل کرنا وا، اے میرے پروردگار یا اللہ دس دے صحیح نال کہ تیرے نبی دی سیرت کی ہے، تیرے نبی دی صورت کی ہے۔ اللہ فرماندے نے جے تو ایک جملے دے اندر میرے محبوب نو دیکھنا چاہنا ہے تے آ پھر میرا قرآن دیکھ لے، تو الفاتحہ دیکھ، اے بھی میرے نبی دی سیرت ہے، تو البقرہ دیکھ لے، اے بھی میرے نبی دی سیرت ہے، تو جناب والا علیہ مران دیکھ لے، اے بھی میرے نبی دی سیرت ہے، تے آ پھر میرا تھوڑا جہا آگے صبر کر، یا اللہ ایک ہی ہے، فرمایا اینو والضحیٰ کہندے نے، ایک ہی ہے، فرمایا ویسے تے سارا قرآن میرے محبوب دی سیرت ہے، پر اے جڑی صورت ہے اے جنوں والضحیٰ کہا جاتا ہے، اے میرے نبی دی سیرت بھی ہے، میرے نبی دی صورت بھی ہے، نہ میرے نبی دی سیرت جیسا کوئی ہو سکتا ہے، نہ ہی میرے نبی دی صورت جیسا کوئی ہو سکتا ہے۔ میرے معزز سامعین، یہ گل آئی ہے کہ پھر میں یہ کہنا بڑا ضروری سمجھ رہا وا، اے میرے محبوب دی سیرت تے صورت ہے کہ جدے متعلق کہن والے نے بھی گل کیتی ہے نا کہ تو سونا تیرا اے نام بھی سونا پیا دل دی تار ہلاوے تے عاشق دے لب جبیاں پاون تے جدوں نام زبان تے آوے، اے عاشق دے لب جبیاں پاون تے جدوں نام زبان تے آوے۔ میرے معزز سامعین، اے میرے محبوب دا کردار، اے میرے نبی دی سیرت ہے، ویسے تے میرا مصطفیٰ اے میرے نبی دی جوانی جیسی کسی دی جوانی کوئی نہیں، میرے محبوب دی شادی جیسی کسی دی شادی کوئی نہیں، میرے نبی دی تجارت جیسی کسی دی تجارت کوئی نہیں، تے کوئی
کسی دی کوئی نہیں. اللہ دی قسم اٹھا کے کہنا اے میرے نبی جیسی تے ڈاچی کسی دی کوئی نہیں. میرے محبوب جیسی تے تائی کسی دی کوئی نہیں. اے میرے نبی دی اماں جیسی کسی دی اماں کوئی نہیں. میرے نبی دے ابے جیسا کسی دا ابا کوئی نہیں. میری نظر جدوں تواڈے اشتہار تے گئی ہے تے مینوں کہنا پے گیا نا میرے نبی دے یاروں جیسے کسی دے یار بھی کوئی نہیں. میرے نبی دے یاراں جیسے کسی دے یار بھی کوئی نہیں. حضرت قاری صاحب چلو کوئی گل نہیں. سبحان اللہ کو یا اللہ جڑا سبحان اللہ کو مدینے لے جاؤ. اللہ تانوں سارے نوں مدینے لے جائے. میں اپنے نبی نو دیکھا حضرت ابو بکر صاحب کیسا منظر ہوئے گا کہ میرے محبوب بیٹھے نے سامنے نبی دے یار بیٹھے نے. میرے آقا اپنی کرسی سے بیٹھے ہوئے نے تے سامنے نبی دے یار بیٹھے نے. نظارہ بڑا سونا پیا لگدا ہے. ماحول بڑا چنگا پیا لگدا ہے کہ جدوں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے میرے نبی دے سامنے نبی دے یاراں نوں ویکھیا تے